اج سکھ متران دی ودیریے کیوں دلڑی اداس گنیریے لو لو وچ شوق چنگیریے اجنے نالایاں کیوں جھڑیاں الطیف سرا من طلعته والشزب بدا من وفرته فسکرت ہونا من نظرته نینا دیا فوجاں سر چڑیاں مکھ چند بدر شاشانیے مت چم کے لاٹ نورانیے کالی ظلفت اک مستانیے مخمور رکھی ہن مدبریاں دو ابر قوس مثال دسل جتنوں کے میاں دے تیر چھٹن لبا سرخا کھا کے لال یمن چٹے دند موتی دیا ہن لڑیاں اس صورت نو میں جانا کھا جانان کے جانے جہانا کھا سچ آنکھاں تے رب دی میں شانہ کھا جس شان تو شانہ سب بڑیاں اے صورت ہے بے صورت تھی بے صورت ظاہر صورت تھی بے رنگ دسے اس مورت تھی وچ وحدت پھٹیاں جد گڑیاں دسے صورت را بے صورت دا تو برا کی عین حقیقت دا پر کم نہیں بے سجد دا کوئی ورلیاں موتی لے تریاں اے صورت شالا پیش نظر رے وقت نزات روز حشر اے صورت شالا پیش نظر رے وقت نزات روز حشر وچ قبر دے پل تھی جد ہو سی گزر سب کھوٹیاں تھی سنتد کھریاں یعطی کا رب کا داست ساں فتر دا تھی پوری آس اساں لج پال کرے سی پاس اساں وشفا تو شفا سی پڑیاں لاہو مقت مخطط برد یمن من بھاوری جھلک دکھاؤ سجن او ہم مٹھیاں گالیاں لاؤ مٹھن جو ہمرا وادی سن کر حجرے دو مسجد آؤ ڈھولن نوری جھاد دے کارن سارے سکن دو جگ اکھیاں رہدہ فرش کرن سب انس و ملک ہوراں پریاں انہ سکتیاں تے کرلاندیاں تے لکھواری صدقے جاندیاں تے انہ بردیاں مفت وکاندیاں تے شالا آمن وطویو گھڑیاں سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ کیاں کتھے جا لڑیاں